جی السلام علیکم دوستو، welcome to our YouTube channel Punjabi شوق۔ جس طرح کہ دوستاں ویراں نوں پتہ جناب، پنجابی شوق تے سکرین تے اچھیاں اچھیاں چیزاں آندیاں نیں۔ اسے طرح جناب گینگسٹر وی اسی اپنی سکرین تے ساڈی تے سیل ہویا جناب، تے گینگسٹر دا بچہ وی، ٹھیک اے۔ پہلے میرا ارادہ سیگا کہ میں جناب ایہنوں رکھ لواں، فیر میں کہیا نہیں جناب، ایہنوں سیل آؤٹ کردے آں۔ جیہڑا کوئی دوست ویر سیریس بائر ہووے، اوہ ساڈے نال کانٹیکٹ کر لوے جناب، ٹھیک اے۔ تے انشاءاللہ تعالیٰ کارگو دی سہولت دے نال ملے گا۔ براوو، ٹھیک اے، فل ایکٹیو آ ماشاءاللہ پورا۔ تے جانوراں دے نال وی ایہدا بیہیویئر اچھا ہیگا وا۔ ہر چیز تہانوں پہلے دسدا، بچیاں دے نال وی، میرے بھتیجے دے نال وی ایہدی ویڈیو لگی ہوئی اے، ٹھیک آ۔ بندیاں نوں وڈھدا پیندا وی نہیں ہیگا، ٹھیک اے۔ تے ایہہ چیزاں تے تہانوں پتہ پٹ بل دے وچ ہوندیاں نیں کہ ایکٹیو نہ ہووے تے پٹ بل دا مزہ ہی نہیں آندا۔ تے ایہہ جناب فار سیل ہیگا وا، لوکیشن فیصل آباد دی، اپنے کول کھڑا جناب۔ جیہڑا کوئی دوست ویر آ کے چیک کر کے لے جانا چاہوے، 14 توں 15 مہینے تقریباً ایہدی عمر ہو چکی اے، میں ایسٹیمیٹ نہیں لایا۔ ایہہ اگست چ، سوری، میں دتا سی اگست چ، تے اگست تے اگست کنا ہو گیا اج اپنا؟ میں ایہدیاں تصویراں ویکھیاں جیہڑیاں میں بنائیاں سیگیاں، ایہہ اگست تے اگست، ستمبر بلکہ، ہاں، اینا 12-13 مہینہ تقریباً ہو گیا ہیگا اے۔ یعنی 12 دا لا لو یا 13 دا لا لو، سال دے ارد گرد ہیگا، اک دو مہینہ اپر ہی آ، ٹھیک اے۔ تے نام ایہدا براوو آ، ایکٹیو آ ماشاءاللہ پورا، تے تہانوں سکرین تے وی نظر آ رہیا جے۔ ایہہ فار سیل آ، جیہڑا کوئی سیریس بائر ہووے ساڈے نال کانٹیکٹ کرے۔ اوہ آ کے لے جانا چاہندا ہووے، آ کے لے جاوے، تے جے کوئی کارگو کراؤندا ہووے تے کارگو وی جناب اسی کر دیاں گے، ٹھیک اے۔ چاکلیٹ کلر دے وچ آ گینگسٹر، جیہڑا ایہدا باپ میرے کول سیگا جناب، ٹھیک اے۔ تے ماں ایہدی جیہڑی ہیگی فان کلر دی اے۔ اوہ ایتھے اپنے دوست نیں اسامہ بھائی، جنہاں دے کولوں میں گینگسٹر خریدیا سیگا، اوہناں دے کول ہی موجود سیگا، ٹھیک آ۔ اوہناں دی بریڈنگ ہوئی سی تے ایہدے بچے وی چھوٹے چھوٹے ہوندے وی میں ہی سیل کیتے سیگے، ٹھیک اے۔ تے انشاءاللہ تعالیٰ ہن وی میں ہی سیل کرنا جے۔ بالکل فریش پٹھا جے، بریڈنگ واسطے لینا، فائٹ واسطے لینا، کسے قسم دا تہاڈا شوق ہووے تے جناب انشاءاللہ تعالیٰ تہاڈا پورا شوق پورا کرائے گا۔ پوری کرنٹ والی چیز ہیگی اے۔ رابطہ کرو اپنے ویر دے نال تے انشاءاللہ تعالیٰ کارگو دی سہولت دے نال تہانوں مل جائے گا۔ فیر ملدے آں اک نویں ویڈیو نال۔ چینل تے اپنا نویں ہو، سبسکرائب کر کے بیل آئیکن نوں پریس کر لو تاکہ اچھے اچھے ڈاگز تہانوں ساڈے چینل توں مل سکن۔ اللہ حافظ۔